آج اہل حدیث کولو سن درود دے بارے میرا عقیدہ کی ہے میرا منہج کی ہے میرا مسلک کی ہے اور میرے مسلک دی پہچان درود ہے میرے مسلک دی جان درود ہے میرے منہج دا جناب اس سرتاج درود ہے میری زندگی درود ہے اللہ ذوالجلال دی قسمیں میری تڑکن درود ہے میری روح اندر درود ہے میرے رگ رگ اندر درود ہے جا کعبے دے رب دی قسم اٹھا کے کہنا جے دی زندگی اندر درود نہیں اوے مسلمان میں اونوں نہیں سمجھدا لیکن میرے عقیدے اندر اے وی بات شامل ہے او درود او نہیں جڑا تو کولوں بنا لے درود او نہیں جڑا تیرا اپنا من مرضی دا ہوئے او درود او پڑھنا جڑا آمینہ دے لال نے دسیا محمدن عبدہ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما وفهما رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحزنون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الله رب الرحمن ذو الجلال والإكرام دي حمد و ثنا دیوا بے شمار اللہ تعالی درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذو الجلال شفیع المسنفین رحمت للعالمین سیدنا و امامنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے رمضان المبارک دا چوتھا خطبہ جمعہ ممکن ہے آخری ہوئے الوداعی ہوئے یہ بھی امکان ہے کہ پانچواں خطبہ جمعہ بھی ہوئے جس طرح میرے مالک نو منظور جو میرے اللہ دی رضا الحمدللہ ثم الحمدللہ دو خطبات جمعۃ المبارکات دے اندر عقیدہ توحید اور عقیدہ رسالت نو تساں احباب دے سامنے کتاب و سنت دی روشنی اندر رکھے اور الحمدللہ ثم الحمدللہ دس دے قریب نوجوان بزرگ مینو ملے جنہاں نے اس بات دا اعلان کیتا ہے کہ سانو اندازہ ہی نہیں سی کہ عقیدہ توحید اے ہوندا ہے اور عقیدہ رسالت اے ہوندا ہے اور الحمدللہ انہاں دسا نے کاروان کتاب و سنت دے اندر ہمیشہ واسطے اس راہ دے مسافر بنن دا اعلان کیتا ہے. اللہ پاک انہاں دی محبت انہاں دا ذوق انہاں دا شوق اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے سارے واسطے انہاں سمیت ذریعہ نجات بنائے. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام مکے و مدینے دا سفر کیتا ہے، صعوب دا مصائب پریشانیاں تے دکھ بڑے نے، لیکن جدو مدینے پہنچے لوکاں دی محبت لوگاں دا ذوق لوگاں دا شوق آمینہ دے لال علیہ السلام نال ملاقات کرنے والے آمینہ دے لال دی زیارت کرنے والے میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت پاک اندر گفٹ لے کے آ رہا ہے تحفے لے کے آ رہا ہے. اور غور کرنا کوئی پیغمبر دے کول مسواک لے کے آ رہا ہے، کوئی آقا پاک دے کول دودھ لے کے آ رہا ہے، کوئی بکری کوئی اونٹ لے کے آ رہا ہے، کسے نے اپنا گھر دیتا ہے، کسے نے اپنا مال دیتا ہے، کسے نے اپنا آپ لٹایا ہے،
ڈٹیل اندر جاواں بہت سارا وقت چاہیدا ہے لیکن بات مک دی مکا دیا او دین والیا اللہ ذل جلال دی قسم ہے سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا اپنا 10 سال دا ننھا بیٹا اج اپنے چار دیواری اندر سین اندر کھیڈ دا پھردا ہے چار چوفیرا ویکھیا آقا دی خدمت اندر کی پیش کرا کچھ نظر نہ آیا تے بیٹا لکوں وی ننگا ہے تے گلوں وی ننگا ہے اپنے سر تو چادر اتاری ہے او دے دو ٹوٹے کیتے نے ایک اپنے سر تے رکھ لیا ایک بیٹے دے تیڑ بنیا منہ تو ہلیا پتر نو لے کے بارگاہ رسالت دے اندر چلی گئی ہے اللہ دے نبی جی ہر بندے نے ہر عورت نے اپنی حیثیت و طاقت دے مطابق تساں دے سامنے تحفہ پیش کیتا ہے ہدیہ پیش کیتا ہے سونیا نبیا کائنات اندر مینوں اس پتر انس تو زیادہ عزیز چیز کوئی نہیں میں تہاڈی خدمت دے دینی ہاں سونیا جدو تک زندہ رہے گا تہاڈی خدمت کردا رہے گا اللہ اللہ میں صدقے جاواں میں قربان جاواں رستہ چھڑ کے نا ایتھے اگے آ میں قربان جاواں آئیے ادھر کو ادھر دیکھو توجہ میرے وال ادھر ادھر نہ ویکھیا کرو جمعے دے آداب دے بھی خلاف ہے اور نبی رحمت دی سنت دے خلاف توجہ ادھر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو تحفہ دین والے ایتھو تک کیتا ہے آقا پاک ایک جنگ تے جا رہے نے ایک بی بی آ گئی آ کے کہن لگی سنیو بڑے بڑے ماواں دے لال جا رہے نے بڑی بڑی بیویاں دے سرتاج جا رہے نے بڑیاں بڑیاں بھیناں دے ویر جا رہے نے سنیا میرے کول ہے ہی کوئی نہیں ایک دودھ پیندا پتر ہے سنیا اینوں لے جاؤ آقا فرماندے نے بی بی کنج دیاں پھولیاں گلاں کرنی ہے اسی جنگ لڑاں گے کہ تیرا پتر سنبھالاں گے فرمایا سنیا سنبھالنا نہیں ادھروں تیر آئے ادھروں تیر آئے اگوں پچھوں تیر آئے میرے پتر نو چک کے اگے کر دینا سونیا جدو تک میرے پتر دے جسم اندر خون دا ایک قطرہ تک باقی ہے میرا دل کردا ہے سونے محمد نو کوئی چریڑ بھی نہ مارے تیر تے تلوار دا وار آئے تے میرے پتر دے سینے تے آ او یار اے محبت اے عقیدت اے اے پیار اے اے اخلاص اے تے اج وی لوگ بڑے بڑے محبت دے دعوے کردے نے اور ہے وی اے اللہ ذل جلال دی قسم اے او اے تے نچوڑ کڈ لیا غیر مسلماناں نے وی کہ انہاں نو ماں دی گالی کڈ لو برداشت کر لیندے نے انہاں نو باپ دی گالی دے لو برداشت کر لیندے نے انہاں تے بم سٹ دیو برداشت کر لیندے نے انہاں تے گولی چلا دو برداشت کر لیندے نے انہاں تے جنگ مسلط کر دو برداشت کر لیندے نے اگر انہاں نو ٹیسٹر لانا ہوئے نا کہ جیندے نے یا مرے نے تے انہاں دے نبی دے بارے کوئی جملہ بول کے ویکھو انہاں دا آخری ساہ بھی ہوئے گا او بھی آمینہ دے لال دی عظمت تو لٹا دین گے اپنا آپ آمینہ دے لال تو کٹوا دین گے اے او قوم الحمدللہ لیکن یاد رکھیے دل بڑا کردا ہے اسی بھی آقا دے دور وچ ہوندے تے تحفے پیش کردے آمینہ دے لال دے دور وچ ہوندے گفٹ لے کے جاندے ہدیہ لے کے جاندے اوے آو لوکو اج آمینہ دے لال اپنے روضہ پاک دے اندر نے اور دنیا تے موجود نہیں میرا مسلک میرا عقیدہ اے کہندا ہے جنہاں دے پیر علیہ الصلوۃ والسلام پیالہ اجل پی چکے نے اور آمینہ دے لال دی دنیا تو بہترین زندگی آگے شروع ہو چکی ہے ولل آخرت خیر اللہ کا من الاولا آن والا دن ہر آن والا دن پیغمبر دی عظمت دی اندر اضافہ بن کے ہوندا ہے ورفعنا لك ذکرک نشان والا دنیا تو جا چکا ہے ہن آمینہ دے لال نو اسی کی تحفہ دئیے دل بڑا تڑپدا ہے فرمایا او لوکو ایک گفٹ اج وی موجود ہے ایک تحفہ اج وی موجود ہے ایک ہدیہ
آج بھی موجود ہے اگر دل کرے نا پیغمبر نو گفت دین لئی ایک سائر تے بیٹھ جایا کر اور آمینہ دے لال تے رج رج کے درود پڑھیا کر ایک کملی والے دی بارگاہ اندر تحفہ ہے آو رب توجہ فرمانا رب العالمین نے بڑیاں بڑیاں عبادتاں دی گل کیتی ہے فرمایا لوگو نماز پڑھیا کرو رب نماز پڑھدا او گج کے بولو یار ایڈا ٹھنڈے نہ پیا کرو او نماز پڑھو رب نماز پڑھدا روزے رکھو رب روزے رکھدا طواف کرو بیت اللہ دا رب کردا اوے اینج کرو اونج کرو رب دے آڈر نے لیکن درود پاک دیاں واریاں آئیاں فرمایا ایڈا پیارا مشغل ہے ایڈا پیارا انداز ہے اتنی پیاری چیز ہے اج اہل حدیث کولو سن درود دے بارے میرا عقیدہ کی ہے میرا منہج کی ہے میرا مسلک کی ہے اور میرے مسلک دی پہچان درود ہے میرے مسلک دی جان درود ہے میرے منہج دا جناب اس سرتاج درود ہے میری زندگی درود ہے اللہ ذل جلال دی قسم ہے میری دھڑکن درود ہے میری روح اندر درود ہے میرے رگ رگ اندر درود ہے جا کعبے دے رب دی قسم اٹھا کے کہیں نا جے دی زندگی اندر درود نہیں اوے مسلمان میں اونوں نہیں سمجھدا لیکن میرے عقیدے اندر اے وی بات شامل ہے او درود او نہیں جڑا تو کولوں بنا لے درود او نہیں جڑا تیرا اپنا من مرضی دا ہوئے او درود او پڑھنا جڑا آمینہ دے لال نے دسیا آئیے دو چار باتاں میں سمجھان دی کوشش کراں گا آئیے قرآن پاک پہلو پڑھیے ایک دو باتاں سمجھن دی کوشش کرو اللہ فرماندے نہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ آمینہ دے لال تے درود بھیجدا اے رب دے فرشتے آمینہ دے لال تے درود پڑھدے نے اوے مومنو ایمان والے ہو ایمان والے ہو او درود تسی وی آمینہ دے لال تے پڑھیا کرو آقا پاک دے درود پڑھیا کر آئیے ذرا توجہ فرمانا ہن میں بڑیاں پیاریاں پیاریاں چند اک باتاں کرنیاں چاہنا کتاب و سنت دی روشنی اندر پہلی گل اے رب کیڑا درود پڑھدا ہے آئیے ذرا میں توجہ دلانا چاہنا میرے اللہ پاک دا درود پڑھنا آمینہ دے لال تے اپنی رحمتاں دا نزول کرنا ہے آقا پاک دے اپنی برکتاں دا نزول کرنا ہے آقا پاک دے اللہ دا درود کی ہے آقا پاک دیاں عزتاں تے عظمتاں بیان کرنا ہے آمینہ دے لال دی شان دے اندر قرآن نازل کرنا ہے آ میں قرآن دی زبانی رب دا درود دس آواز آندی ہے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عظمت فتوكل میں قرآن دیاں چڑیاں لان لگا وا قسمتاں والے پاگاں والے مقدراں والے نے دے رب دا درود سنن گے اللہ پاک درود کیویں بھیجدے نے آواز آندی ہے طہ ما انزل علیک القرآن لتشکا کتے آواز آندیاں نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم
رب درود بھیجدا ہے رب العالمین دا طریقہ کار کی ہے اللہ پاک دا درود بھیجن دا انداز کی ہے ہاں میں قربان جاواں رب کہہ رہے نے میرا اللہ فرما رہا ہے یا ایوہ النبی انا ارسلناک زاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ پاک درود بھیج رہے ہیں طریقہ کار کی ہے فرمایا انا ارسلناک زاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا بالله ورسوله وتعزروا وتوقروا وتسبحوا بكرة وأصيلا میرے رب دا درود پڑھنا کی ہے رب دے درود دا انداز کی ہے توجہ فرما دے جانا اللہ پاک کہہ رہے ہیں محمد الرسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بینهم ہاں میرے اللہ پاک دا درود پڑھنا کی ہے میں قرآن جو دسنا جانا آواز آندیاں نے وضحا والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى میرے رب دا درود پڑھنا کی ہے ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين میرے رب دا درود پڑھنا کی ہے آواز آندی ہے علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقذ ظهرك ورفعنا لك ذكرك اندر ورفان وادا کیتا رحمان نے اے درود رب دا اندر ورفان وادا کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے او نبیاں تو وکرا شان پایا سلطان نے کر کر دے اندر پہنچیا نام سرکار دا نام محمد والا سینے نو ٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم آندے جے نہیں اے او جے نہیں نے تو باہر کہ آقا دا نام بلاندے میرے پیغمبر دا تذکرہ بلاندے آقا پاک دی عزت و عظمت و ناموس دے چندے کٹن والے بے شمار نے آقا پاک دا کلمہ پڑھ کے رب دی عبادت کرنے والے بے شمار نے او جے نہیں اے بار چلو مکہ شریف نی بیت اللہ اندر بانی جس دا حنیف نی ہر ہر ملک پہنچن جوان ضعیف نی گورے تے کالے اوتے کوئی نہیں نتار دا نام محمد والا سینے نو ٹھار دا تے گل بڑی پیاری اوتھے جا کے کرنا کی ہے اوے اونچے کھلو کے ذرا مارو تیانگنی اونچے کھلو کے ذرا مارو تیانگنی
وجاي فرد ويكو عربي جواني غوري نسو نالي رومي بلواني شاميان دا رنگ ويكو دلقان پہ امار دا نام محمد والا سینے نو ٹھار دا نام محمد والا گج کے پڑھ لو حضرت توجہ تے دسا میں لوکاں جویں خلقت اے آئی او کلمے دی عاشق حالت وانگ سدائی نبی دا غلام ہر ایک دیندا دوہائی کھچ لے آیا سب نو پیار سرکار دا نام محمد والا رب دا درود اوے رب اپنے پیغمبر دی جلوت دا تذکرہ کردا ہے آقا اپنے اللہ اپنے پیغمبر دی خلوت دا تذکرہ کردا ہے اللہ اپنے پیغمبر دی رب دا درود اوے اللہ اپنے پیغمبر دے نام دا تذکرہ کردا ہے رب دا درود اوے آقا پاک دی نماز دا تذکرہ کردا ہے رب دا درود اوے آقا دے جہاد دا تذکرہ کردا ہے رب دا درود اوے آقا پاک دی تہجد و اشراق دا تذکرہ کردا ہے او رب دا درود اوے آقا دے سیام دا تذکرہ کردا ہے رب دا درود اوے آقا دے عدل دا تذکرہ کردا ہے رب دا درود اوے آقا دی عدالت و سجاد دا تذکرہ کردا ہے رب دا درود اوے آمینہ دے لال دی عزت دا تذکرہ کردا ہے آقا پاک دے اخلاق دا تذکرہ کردا ہے پیغمبر دی گفتگو دا تذکرہ کردا ہے پیغمبر دی رفتار دا تذکرہ کردا ہے رب دا درود اوے آمینہ دے لال دی زندگی دا تذکرہ کردا ہے آقا پاک دا دنیا تو جان دا تذکرہ کردا ہے آقا پاک دی شفاعت دا تذکرہ کردا ہے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے حوض کوثر دا تذکرہ کردا ہے آمینہ دے لال دے جنت اندر مقام وسیلہ دا تذکرہ کردا ہے رب دا درود اوے 114 سور دا آقا پاک دی نعت اندر آزاد بنا کے آمینہ دے لال دے قلب اطہر تے نازل فرما دیندا ہے یہ وے میرا منہج اے وے میرا عقیدہ پتہ نہیں کیڑے پلے کھیت سے مر گیا مردود نہ فاتحہ نہ درود میں تے ہن اے کنڈا کڈ کے جانا انشاءاللہ فاتحہ تے درود پڑھدا کون ہے تے منکر اچھی بولو بولیا کرو پڑھدا کون ہے تے منکر کون ہے آپ توجہ کرنا آمینہ دے لال تے رب العالمین دا درود سنیا آمینہ دے لال تے ملائکہ درود پڑھ دینے انہاں دا طریقہ اے وے اللہ پاک دے کولوں آقا پاک دے آ جناب تربت تے رحمت دیاں دعاواں اللہ پاک تو آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام واسطے رب العالمین کولوں بلندی درجات دیاں دعاواں رب نے بلند کیتا ہے رب العالمین نے پابند کیتا ہے اے فرشتیاں دا درود ہے تے أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ایمان والے ہو تسی آمینہ دے لال تے درود پڑھیا کرو آقا پاک دے سلام پڑھیا کر آئیے ذرا غور کیجئے اللہ پاک دی قسمیں میں درود دیاں گلاں کرنی جانا میں درود دیاں چھلاں پانی جانا وا کعبے دے رب دی قسمیں میرا منہج اے وے درود لبنا بخاری اندر لبیا کر درود لبنا تے مسلم دے اندر لبیا کر درود لبنا تے ابو داؤد دے اندر لبیا کر ترمذی دے اندر لبیا کر نسائی دے اندر لبیا کر ابن ماجہ دے اندر لبیا کر مستدرک حاکم دے اندر لبیا کر مسند احمد دے اندر لبیا کر موطئ امام مالک دے اندر لبیا کر بیہقی دے اندر لبیا کر طبرانی دے اندر لبیا کر او درود لبنا رب دے قرآن اندر لبیا کر مصطفیٰ دی سچی تے سچی زبان اندر لبیا کر اج تو تو دا درود جڑا کسے کم دا نہیں دے میرے پیغمبر نے جو درود دس دیتا ہے او درود ہے میرے پیغمبر نے جو فرما دیتا ہے او درود ہے جو شان میرے پیغمبر نے دس دیتی ہے او درود دی شان ہے
دوجی تیجی اچھی بولو نہیں حضرت وجہ فرمالو آمینہ دلال نے فرمایا میں نسائی پڑھن لگا ہوں حضرت انس روایت دراوی نے آقا پاک نے فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی علیہ صلاتن وانگدتن صلی اللہ علیہ عشر صلواتن وحطت انو عشر خطیاتن ورفیت لہو عشر درجاتن فرمایا کائنات لوگو آمینہ دلال مکی مدنی سرکار نے فرمایا فرمایا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھ دے اللہ دس گناہ معاف کر دیں دے نے اللہ دس نیکیاں عطا کر دیں دے نے اللہ جنت دے اندر دس درجے بلند کر دیں دے نے ایک مرتبہ درود پڑھنا ہے ثواب کدے کولو لینا ہے اچھی بولو اللہ کو تے درود بھی او پڑھنا ہے اللہ دسے ہے اللہ جے کو ثواب لینا ہے کام دے مطابق کرنا پینا ہے ایتھے اسی مزدور نو دیہاڑی نہیں دیندے ساڈے مطابق کام نہ ہوئے تے لب دے جنت پھردے ہو کر دے مرضی پھردے ہو حضرت توجہ فرمانا آمینہ دلال نے فرمایا اترغیب و ترہیب اندر حدیث موجود ہے حضرت ابو کاہل رضی اللہ تعالی عنہ روایت دراوی نے آقا فرماندے نے من صلی علیہ کل یوم ثلاث مر راتن حبم و شوقن الی کان حقن علی اللہ ای یغفر لہو ذنوبہ تلک اللیلت و ذالک الیوم فرمایا کائنات دے لوگو آمینہ دلال نے فرمایا جڑا بندہ محبت دے نال شوق دے نال ذوق دے نال پیار دے نال ایک دن اندر تین مرتبہ گج کے بولو کنی مرتبہ تین مرتبہ میں محمد دے درود پڑھ دے اللہ ذل جلال چویاں کہتے آن دے او دے گناہ معاف کر دیں دے نے تین مرتبہ درود پڑھ دے او فیصل آبادی ہو اناسی والے ہو اردہ گرہ تو آن والے ہو پروانے ہو کتاب و سنت دے ہو اینج درود پیش کریا کر اے درود اے کسے بابے نے کیا درود دیا شاہ نے پیر صاحب نے آگے او کی بابے دے کی پیر کعبے دے رب دی قسمے میں کروڑا دے اربا دے خربا بابے دے پیر پیغمبر علیہ السلام دے قدمہ پاکا نہ لگنا لی خاک تو قربان کر وہی آقا دی زبان نبوت آقا پاک دا فرمان آقا پاک دا فرما دینا اے دے نال دا جوڑ کی ہے آدھا توجہ فرما لے آمینہ دلال نے فرمایا اللہ اللہ ابو یالا اترغیب و ترہیب اندر صحیح روایت دے آمینہ دلال نے فرمایا مامن عبدین متحابین یستقبل احدوما صاحبہ و یسلیان علی النبی لم یتفرقا حتی یغفرہما ذنوبہما ما تقدم منہما و ما تاخر میری مکی مدنی سرکار نے فرمایا اے لوگو جدو دو بندے دو ویر دو مسلمان آپس اندر مل دینے آپس دی اندر سلام دعا ہندی ہے سلام لین دے بعد ادھر ادھر دیاں کھچا نہ مارے اگر سلام لے کے گالا نہ کڈیا کر یاراں سجناں نوں حجتاں جگتاں نہ مارے اگر سلام لے کے ادھر ادھر دیاں گلاں کرن تو پہلے ایک دفعہ زبان تو پیغمبر تے درود پڑھیا کر میری مکی مدنی سرکار نے فرمایا دو ملن والے آپس اندر مل دینے تے مل کے میرے تے درود ایک دفعہ پڑھ لیں دینے اللہ ذل جلال اونا دے جدا ہون تو پہلے اونا دی زندگی دے سارے گناہ اونا تو جدا کر دین دینے درود دی عظمت ہے درود دا مقام ہے آ درود دی دی فر سنیت اہل حدیث کو زن آ درود دا مقام سنیت اہل حدیث کو زن کیونکہ حدیث اندر ہے درود مقام کی ہے آمینہ دلال ایک دفعہ بیٹھے ہیں خوشی نہ چہرہ تم تم آ اٹھ دے آقا پاک دا چہرہ دے پہلو ہی حسین و جمیل تے کھلیا چاند تے سورج نو مات کرنے والا تیرے خوشی نہ تم تم آ اٹھے میں
میرے پیغمبر دے چہرے دی خوشی دا عالم سی ہوا ویکھیا کہن لگے اللہ دے نبی جی خیر ہی ہے نا اینا تبسم تبسم فرما رہے ہو تے کلے بیٹھے آقا فرماندے نے ہنے میرے کول فرشتہ آیا ہے آ کے رب دا پیغام دے کے گیا ہے فرمایا لا یصلی علیک احد من امتک الا صلیت علیہ اجرا ولا یسلم علیک احد من امتک الا سلمت علیہ اجرا سنن نسائی اندر حدیث موجود ہے آقا فرماندے نے مینوں ہن فرشتہ دس کے گیا کہ ڈائریکٹ رب کہہ رہا ہے سونیا جڑا تیرے تے درود پڑے گا میں رب عرشاں تے بیٹھ کے اودے تے 10 واری درود پڑھاں گا او یا تیری میری زبان دی اوقات کی ہے حیثیت کی ہے تو میں چیز کی ہاں لیکن اودوں اس زبان دے بول انمول ہو جاندے نے اودوں تو انمول ہو جاندا ہے لو پیغمبر تے درود پڑھنا ہے تے رب عرشاں تے بیٹھا تیرے تے درود پڑھنا او تیرے تے رحمتاں نازل کردا ہے میں صدقے جاواں قربان جاواں آمینہ دے لال علیہ السلام نے فرمایا مسند احمد دے اندر حدیث موجود ہے حضرت عبداللہ ابن عمر روایت دے راوی نے من صلی علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلاتن صلی اللہ علیہ و ملائکتہ سبعین صلاتن فرمایا جیڑا بندہ آمینہ دے لال تے درود پڑھدا ہے اللہ تے او دے سارے فرشتے کنے فرشتے پتا کنے نے کیوں جی میری مکی مدنی سرکار نے فرمایا بیت المامور اندر ایک دن وچ 70,000 فرشتہ اتر کے طواف کردا ہے کنا تے فرمایا پہلے دن اتریا سی نا بیت المامور بنن تو بعد فرشتہ اودی قیامت تک دوبارہ واری اینے فرشتے نے تے کردے کی نے جیڑا پیغمبر تے درود پڑھدا ہے سارے فرشتے تے فرشتیاں دا رب مل کے 70 مرتبہ اودے تے درود پڑھدے نے 70 مرتبہ پڑھدے نے صحابہ نے سنیا شوق پیدا ہو گیا جویں تہاڈے وچ نہیں شوق پیدا ہو گیا ہو رہا ہے نا کہو الحمدللہ گج کے کہہ دو الحمدللہ اللہ درود نہ پیار نصیب فرمائے اللہ درود نہ محبت نصیب فرمائے اللہ درود دا ذوق نصیب فرمائے اوے کوئی معمولی جی گل ہے آمینہ دے لال کول آن والا آیا اللہ دے نبی جی تہاڈے کول درود دیاں برکتاں سنیاں نے میں دعا واسطے ٹائم مختص کیتا ہے تے سونیا میرا دل کردا ہے اودے اندر تہاڈے تے درود پڑھیا کراں تے کنا پڑھیا کراں ویسے میرا ذاتی خیال ہے چوتھا حصہ پڑھیا کراں آقا فرماندے نے بڑا بہترین ہے فإن زدت فهو خیر لك اگر زیادہ کریں تے اور بہتر ہے کہ لگا سونیا ادھی دعا ادھا درود ہے آقا فرماندے نے بڑا بہترین ہے اگر ایدے تو زیادہ کریں اور بہترین ہے کہن لگا سونیا تین حصے کر لیا کراں دو حصے درود ایک حصہ دعا آقا فرماندے نے بڑا بہترین ہے اگر ایدے تو زیادہ کر لے تیرے واسطے بہتر ہے کہن لگا سونیا دعا کرنی ضرور ہے تہاڈے تے بیٹھا درود ہی پڑھدا رہیا کراں گا کملی والی سرکار جی درود ہی پڑھدا رہیا کراں گا تے میرے آقا جڑا اگو انعام دتا ہے نا تو پڑھا اگو دتا ہے آقا فرماندے نے اذن تقوا ہم مو کا و یغفر اللہ کا ذنبک جامع ترمذی اندر حدیث موجود ہے فرمایا اے درود پڑھن والے آ تو رج رج کے درود پڑھی جایا کر اللہ دی برکت دے نال تیری دنیا دے سارے غم فکر وی دور کر دین گے تیرے سارے گناہ وی معاف کر دین گے آؤ لوگو دنیا دے غم اندر گرے ہو نا اگر اپنا کاروبار کوئی نہیں درود پڑھیا کر اللہ تیرے کاروبار برکتاں پا دے گا اگر قرضے دے تھلے ڈوبے آئے نا میرے پیغمبر نے دسے آئے غم نہ کر درود پڑھیا کر اللہ تیرا قرضہ اتار دے گا میری مکی مدنی سرکار نے دسے آئے اگر بے اولاد نا غم نہ کر درود پڑھیا کر اللہ تینوں اولاداں
عطا فرما دے گا اگر بیٹیاں بیٹیاں نے اگر بیٹا کوئی نہیں رج نبی تے درود پڑھیا کر اس نیت دے نال اللہ تینوں بیٹا عطا فرمائے گا اگر تیری اولاد نہ فرمانے کہنے کار کوئی نہیں درود پڑھیا کر اللہ تیری اولاد نو تیرا فرما بردار بنائے گا اگر اپنا گھر کوئی نہیں کرائے دے مکان تے رول دے پھر دے ہو نبی پاک تیرا جو درود پڑھیا کر اللہ کرائے دے مکانہ تو جان چھڑا دے گا اپنا کام نصیب فرمائے گا اللہ اللہ اور اگر بیماری جان نہیں چھڑ دی پیغمبر تے درود پڑھیا کر اللہ بیماریاں تو جان چھڑا دے گا ڈاکٹرہ جواب دے دیتا ہے اور مایوس نہ ہویا کر کملی والی سرکار تے درود پڑھیا کر اللہ بیماری شفا اندر تبدیل کر دے گا اگر معاشرے اندر عزت کوئی نہیں عزت جان اے نبی پاک تیرا جو درود پڑھیا کر اللہ عزت عطا فرمائے گا تے درود پڑھیا کر اللہ گناہ معاف فرمائے گا تے اللہ پاک دنیا بہار کرے گا تے آخرت نو جنت گلزار کرے گا اے کوئی معمولی چیز ہے اللہ اللہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا تے لوکاں آپو اپنی پئی ہے آپو اپنی پئی ہے آپو اپنی پئی ہے دنیا دیاں بہاراں تسی سن لیاں نے ابو چھڈ گئے نے امی چھڈ گئی ہے اولاداں چھڈ گئیاں ویر چھڈ گئے نے بھرا چھڈ گئے نے قیامت دا منظر اکھاں سامنے لے کے آؤ ایدی میں ڈیٹیل بیان کرا بڑا وقت چاہیے قیامت دا منظر ہے افرا تفری پئی ہے سونے نبی آ اللہ دے نبی جی کہنا کی چاہتے ہو فرمایا قیامت دا دن ہوئے گا ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی السلام جامعہ ترمذی اندر حدیث موجود ہے حضرت عبداللہ بن مسعود روایت دراوی نے آقا پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا تے جڑا میرے تے بہتا درود پڑھدا ہوئے گا دنیا تے رہ کے درود پڑھدا گیا ہے کل قیامت نو سب تو قریب میرے ہوئے گا اسی قیامت نو کٹھے پھر دے ہوں گے واہ کتنا بڑا انعام ہے اور آمینہ دلال نے فرمایا فرمایا کائنات دے لوگو طبرانی اندر حدیث موجود ہے حضرت ابو درداء روایت دراوی نے فرمایا صبح ویلے شام ویلے فجر دی نماز پڑھن دے بعد دس مرتبہ مغرب دی اذان تو پہلے یا مغرب دی نماز تو بعد دس مرتبہ آمینہ دلال تے درود پڑھ دے مکی مدنی سرکار کے درود دا نظرانہ پیش کر دے فرمایا ادرکت و شفاعتی یوم القیامہ فرمایا جدو کوئی کسی دا نہیں ہوئے گا میں اس بندے دی آپ سفارش کراں گا اے درود دی عظمت ہے آمینہ دلال نے فرمایا فرمایا کائنات دے لوگو نبی پاک دے درود پڑھیا کر تے درود کدو ایویں ہر چیز دا ایک موقع تے وقت ہوندا ہے ہر چیز دا موقع وقت ہوندا ہے یہ نہیں کہ ہر چیز منہ چک کے جدو مرضی پڑھی جاؤ میں تہانوں کہاں مثال دے طور تے بھی سجدے وچ سبحان ربی اعلی یا سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی اے پڑھنا ہے رب دا قرآن اچھی بولو نبی نے منع کیتا ہے سجدے وچ رب دا قرآن تسی کہو اے قرآن دا منکر ہے او بولو تسی کہو اے قرآن دا منکر ہے میں تہانوں کہاں زور دیاں چار رکعتاں پنجویں نہیں پڑھنی تسی کہو اے نماز دا منکر ہے کیوں بھائی گل پھپدی ہے یہ کوئی گل باندھی ہے یار کوئی گل نہیں کرنا لی جدو مرضی منہ چوکے جیتے مرضی فتوا لا دے یہ درود دا منکر ہے یہ فاتحہ دا منکر ہے ہر چیز دا ایک وقت مقرر ہے میں درود دا منکر بھی نہیں تے فاتحہ دا منکر بھی نہیں تے جے میں قرآن و حدیث دی روشنی دکھاواں
لیٹ مار کے تینو درود دا منکر بھی ادھر لبے گا تے فاتحہ دا منکر بھی ادھر لبے گا آ درود پڑھنا آمین دلال نے فرمایا اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا عليه فرمایا جدو اذان سن لو کی کرو اذان سن لو اودو تسی اذان دا جواب دیندے جاؤ جویں مؤذن کہندا کہندے جاؤ اذان مک جائے میرے تے درود پڑھیا کر تو کہویں پہلو کیوں نہیں پڑھدا میں کہ نبی پاک نے بعدے فرمان دا کیا نماز شروع کری دی ہے کی کری جائے او بولو گج کے تے میں کمائی تے سبحان اللہ اے رب دا نام ہے وے کہ نہیں او جی بولو میں کہاں بھی یہ منع ہے تسی کو سبحان اللہ دا منکر ہے یار کوئی گل تے نہیں نا کرنے والی تھوڑا جا عقل تے بھار پایا کرو خدا دا واسطہ جے ایویں منہ چک کے فتوی نہ چڑھیا کر آمینہ دلال نے فرمایا اذان ہو جائے پھر درود پڑھنا ہے تو کہنا میں پہلوں پڑھنا ہے تو کہنا پڑھنا پہلو ہے تے پڑھنا بھی اپنی مرضی دا ہے پہلو پڑھنا ہے تے پڑھنا بھی اپنی مرضی دا ہے تے جے میں کہاں بھائی جان جائز نہیں تو انا درود تا منکر ہے کعبے دے رب دی قسمے درود نہ پیار ہے درود نہ عقیدت ہے درود نہ محبت ہے پر جتے مصطفیٰ نے دسیا اسی اوتھے پڑھنا ہے آپ میرے پیغمبر نے فرمایا ہر فرض نماز اندر تشہد اندر پڑھنا ہے تو سجدے شروع کر دے میں منع کراں تو کہ درود دا منکر کتی نہیں یہ درود تشہد اندر ہر فرض نماز اندر درود پڑھنا ہے ہر نفل نماز اندر درود پڑھنا ہے نماز جنازہ اندر تے پڑھنا اوہ ایڑا مکی مدنی سرکار نے دسیا ہے ایڑا درود ہے دس دینے نا موقع دے جا کے نوے نوے لفظ پا کے اے جنازی والا درود ہے جاؤ انہاں مولویاں نو جا کے پوچھو مولوی جی سانو حدیث پیش کرو جنازے وچ اے درود پڑھنا ہے جڑا تو پڑھنا ہے مولوی زیف دا پیالہ پی سکدا ہے صحیح روایت پیش کر سکدا نہیں اونچی بولو نہیں جنازے وچ فاتحہ تو نہ پڑھے حضرت عبداللہ ابن عباس سب کہہ دیو رضی اللہ تعالی جنازہ پڑھایا اونچی آواز نال پیچھے تابعین دی صحابہ دی جماعت کھڑی ہے اونچی آواز دا سورہ فاتحہ پڑھی پڑھن دے بعد فرمان لگے میں تہانوں سنائی اس کر کے وے لتعلمو انھا سننا تاکہ تسی جان لو جنازے سورت فاتحہ پڑھنی نبی پاک دی سنت ہے ہن فاتحہ دا منکر کون ہے اسی تے گج وج کے پڑھنے الحمدللہ اسی مردیاں دے بے وفائی دے نہیں کردے دھوکھا نہیں دیندے اے جنازے نوں پڑھا کے نا تین واری فاتحہ چار واری درود پڑھ لو دو واری کل پڑھ لو سارے پڑھ لو اپنا منہ کتے لکھیا بھائی کیوں پڑھ لو ہن تو کہویں دعا دا منکر ہے کعبے دے رب دی قسم ہے کتے نہیں جے لکھیا اور کتے نہیں جے لکھیا اللہ دی قسم جڑیاں گلاں کردا پوری ذمہ داری دے نال ذمہ دار منبر دا خطیب ایک گل بھی پھرلو نہیں کرتا نیکی کرن واسطے پیچھے مصطفیٰ دی مور ہونی ضروری ہے فاتحہ میں پڑھنا درود میں پڑھنا پھر تو آکھے جو مرضی پوری تے فاتحہ پڑھنا ہے کیوں اوتھے پڑھی نہیں ایتھے تو پڑھنا آ گیا تیری اپنی مرضی ہے اوتھے مر جتھے پڑھی ہے نبی پاک نے اوتھے فاتحہ پڑھ اوتھے نہیں پڑھنی اوتھے اللہ اکبر مر اللہ اکبر اللہ اکبر السلام علیکم یار کوئی گل تے نہیں نہ کم ابا مر گیا یار جیدا اونوں پتہ ہے اللہ پاک دی قسم ہے جڑیاں اہل حدیث جنازے دعاواں پڑھدا ہے اور نبی پاک نے دسیاں اچھی بولو اللہم اغفر لہو ورحمہو وعافہی وعفو
عنه واكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والماء او یاد کر لو کلا کلا یاد کرو میرا بس چلے میں کھول کے تانوں پیا دیا اے دعاواں یاد کرو اللہ دی قسم صحابہ نے جدوں دعاواں نبی پاک کول پیچھے جنازیاں تے سنیا نا صحابہ تڑپ اٹھے کہندے نے کاش یہ جنازہ ساڈا ہوندا او تہاڈے ابے دے جنازے نال وی تراو کر کے تر جاندے نے تہاڈی امی دے جنازے نال وی تراو کر کے تر جاندے نے اجے وی سر تے فتوی لاؤ اللہ دی قسم کوئی امیر ہوئے کوئی غریب ہوئے کوئی بڑا ہوئے کوئی چھوٹا ہوئے کوئی ڈیرے دام نمبر دار تے کوئی جناب کوئی اپنا کوئی بیگانہ ہوئے جیڑا مرضی فون کر کے کہے حضرت جی امی فوت ہو گئی ہے ابا فوت ہو گیا ہے میرے نال رہن والے نوجوان فاروق اعظم جاندا ہے خادم حسین جاندا ہے اللہ پاک دی قسم 90% مینوں اے ہی نہیں پتا ہوندا کنا دا مریا ہے فون آیا تر گیا لیکن جا کے ہاتھ بن کے آنے اللہم اغفر لہو وارحمو وعافی وعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسل بالماء والثلج والبرد وہ دعاواں پڑھنے ہیں فاتحہ پڑھنے ہیں درود پڑھنے ہیں کیوں اس واسطے کہ مکی مدنی سرکار نے دسیا ہے اس واسطے کہ اسی اپنی قوم نہ بے وفائی کالی کالی پہ گئی ہے کالی کالی ہے ولیمے دی روٹی کھانی ہوئے نا بڑے بڑے ترلیاں دے پگ رکھی ہے کلیاں دے تے بیٹھے نے گپا مارن ڈیا نے او بس یار 9 بجے نے 11 بجے روٹی لب جانی ہے وہ دیس لی بہن ہے کہ تے جناب چکن پکوڑا ہے یہ تے فش ہوئے گی فنگر فش ہے یہ تے بٹر فلائی ہے یہ تے چکن منچورین ہے یہ تے جناب رشین سیلڈ ہے یہ تے جناب تیرے واسطے مٹن ہے یہ تے تیرے واسطے بیف ہے یہ تے کیچپ ہے رائتا ہے یہ تے سلاد ہے یہ تے روگنی نان ہے یہ تے جناب تندوری پراٹھا ہے اس کر کے تین تین گھنٹے انتظار پتہ ہے جنازے دے بعد بس دعا کر کے گھر جانے اس واسطے کالی پاؤندے ہو کیوں کالیاں پاؤندے کیوں دھوکھا دیندے ہو جاؤ میں جنازے دیاں دعاواں لکھ کے دے دینا کسے مولوی کو تر جاؤ ایک سونا جا کاٹن دا سوٹ لے جاؤ نال مٹھائی دا ڈبا خدمت پاک وچ پیش کر کے کہو حضرت جی اے تہاڈا تحفہ ہے تہاڈا احترام کرنے ہاں اے دعاواں جنازے دیاں ہے نے کہ نہیں وہ بھی میں دسنا بعد وچ اے جنازہ دعاواں اے دعاواں جنازے دی ہیں نے کہ نہیں اللہ دی قسم زید دا پیالہ پی سکدا انکار نہیں کر سکدا تو ان کا مولوی جی واقعی ہے نے ہے ان کا ہن سنا مینوں ان کا مینوں انہاں نوں وی نہیں دی اوندیاں اے الحمدللہ دعاواں اوندیاں تے اہل حدیث نوں اوندیاں تو ان مردیاں نوں کچھ نہیں سمجھدی اللہ دی قسم جنہ مرن والے دے اسی وفادار ہاں تو انہا وڈا بے وفا ہے مریاں دے فوج شدگان دے انشاءاللہ حقوق بھی بیان کراں گا اے بھی میرے ذمہ رہ گیا مضمون کسے والے فاتحہ اسی الحمدللہ درود اسی تے فتوے بھی ساڈے تے اگے چل آئیے ایک دو باتاں آخری توجہ فرما لو آمینہ دے لال نے فرمایا درود پڑھیا کر میں کہنا او اذان اذان نہیں جدے بعد اچھی گھج کے کہنا ہوں تسی او اذان اذان نہیں جدے بعد او نماز نماز نہیں جدے اندر او نفل نفل نہیں جدے اندر او جنازہ جنازہ نہیں جدے اندر او عید عید نہیں جدے اندر او دعا دعا نہیں جدے اندر تے آ نبی پاک دا نام سن کے او محب محب نہیں جدے زبان تے اے بندے ہو وفادار وفا کر کے دکھاؤ کہنے کی وفا اور کرنے کی وفا اور اپنی چم جم لائی ہونا ہے اور ظالما نبی کی سنت پہ عمل کرنا ہے کہنے کی وفا اور کرنے کی وفا اچھی بولو کہنے کی وفا اور کرنے کی وفا اور
ہم الحمدللہ دعوی محبت کرتے ہیں تو وفادار بن کے جیتے ہیں. وفا کی زندگی میں ہم اپنا آپ کھپاتے ہیں. یاد رکھیے راہ وفا میں ہر سو کانٹے, دھوپ زیادہ سائے کم, مگر اس راہ پہ چلنے والے خوش ہی رہے پچھتائے کم. اس راہ دے آ جا نبی نہ محبت کریا کر تے وفا کریا کر. آمینہ دلال علیہ الصلوۃ والسلام نے درود درود دسیا. ہن گلاں لمیاں ہو جانیاں نے, نہیں کرنیاں جاننا. آخری گل کراں تے گل مکا دیا. آقا پاک ایک بندے دے کولوں دی گزرے تے انہیں آ چکے نے, یا اللہ مینوں معاف کر دے, یا اللہ مینوں رزق دے دے, اللہ مینوں صحت دے دے. آقا پاک نے فرمایا انج دعاواں قبول ہوندیاں نہیں ہوندیاں, سونیا کیویں ہوندیاں نے. فرمایا پہلو رب دی تعریف کر, پھر میرے تے درود پڑھ, پھر تو دعا کر. انہیں رب دی تعریف کی تھی, نبی تے درود پڑھیا. آقا پاک نے فرمایا سل تو تا سل تو تا, ہن منگنا تیرا کم ہے, عطا کری جانا عرش والے رب دا کم ہے. آؤ لوکو درود پڑھیا کر, درود پڑھیا کر. تے کیڑا درود پڑھنا ہے؟ اگلی ایک ادھی حدیث اے سنو. آمینہ دلال نے فرمایا راگی ماں انفورا جو لین, بندہ تباہ ہو جائے برباد ہو جائے. ساریاں حدیثاں دا متفقہ ترجمہ کر دیاں, بندہ تباہ ہو جائے, بندے دا ککھ نہ رہے, بندہ جناب نک نہ لکیراں کٹدا پھرے, او بندہ برباد ہو جائے, او بندہ بخیل ہے, او بندہ جنت دا رستہ بھول گیا. اللہ دے نبی جی کون؟ فرمایا جڑا میرا ذکر سندا اے میرے تے درود نہیں پڑھدا. آؤ لوکو درود پڑھنا کیڑا ہے؟ حضرت عبد الرحمن ابن ابی لیلہ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے لکیانی کعب ابن اجرا, منو کعب بن اجرا ملے نے. فقال الا اهدی لک ہدیتن سمیتھا من النبی صلی اللہ علیہ وسلم, فقلت بلا فاہدیہا لی. فقال سألنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقلنا یا رسول اللہ کیف الصلاۃ وعلیکم اہل البیت. آقا پاک کول صحابہ آئے نے, سونے نبی آ دسو تواڈے تے درود کیویں پڑھیا کریے, تواڈے تے درود. آقا پاک فرمان دے جی, آقا انج فرما دین دے. میں ہن ایک گل کرن لگا, آقا کہہ دین دے ابو بکر تینوں عربی نہیں آتی, کوئی بنا کے پڑھ لے, درود ہی پڑھنا ہے, کی خیال ہے؟ اوے عمر عثمان علی درود بناؤ تے پڑھی آؤ. کیوں بھائی؟ آقا کہہ سکتے نا کہ نہیں؟ اچھی بولو. آقا کہہ سکتے سن, او میرے صحابا جو منہ چاہتا ہے کہی جاؤ, میرے تے درود پڑھی جاؤ اپنی مرضی دا. اللہ دی قسم میرے پیغمبر نے آکھیا, اچھی بولو, جے اوتھے مصطفیٰ دے صحابہ درود نہیں بنا سکتے, مینوں دا جھنگ بازار دا بنیا درود میں کیویں قبول کر لاں؟ تیرے فیصل آباد دا درود ہے الصلاۃ پڑھو تسی آپ ہی, میں نہیں موشن توڑنا اپنا. تیرے فیصل آباد دا جھنگ بازار دا درود ہے, کوئی اتوں سے کدی کلو بیل لو تو پورے صحیح نہیں نکل دے, تو درود کتنا نہ ہوئے گا؟ کیوں پڑھیے؟ اور درود ماہی پڑھ لیا کیوں پڑھیے؟ تو آکھے درود دا منکر ہو گیا, تو کہے درود تنجینہ پڑھ, میں کیا کیوں آنا درود دا منکر ہے؟ درود لکھی پڑھ, ہزاری پڑھو, کیوں پڑھا؟ ادھر ادھر تے تکے وہ کھائے جنہوں مصطفیٰ درود نہ دس کے گئے ہو. او جی بولو, جنہوں مصطفیٰ نے درود نہ دسیا ہوئے ادھر ادھر دب دب دیا ٹھوکرا وہ کھائے. سانو مصطفیٰ نے فرمایا جو درود پڑھنا کولو
کیا کرو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد إن شاء الله كده موقع ملیا میں درود دیا ایک سامی بیان کراں گا جڑیاں حدیث اندر پرماننٹ موجود نے اور رب العالمین دی طرف اوتھینٹک نے انشاءاللہ وہ بیان کراں گا تے مینوں کیڑے ویلے یزدانی شہید اچانک یاد آ گیا نے اج میرا موڈ ہی نہیں کوئی شیرا شورا والے پاسے لیکن یزدانی شہید یاد آ گیا فرمایا جو کوئی نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے ملک نورانی حق انہاں دے اے دعا فرماندے رب نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاوے جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون میرے یزدانی نے کہنا جڑے آئے ہو اے درود پڑھن والے ہو نام نبی دا سن کر مومن جناب محمد نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون سن درود نورانی ملکا بہت خوشی وچ آون تے دعا کردے نے درود پڑھن والے اللہ بخشے جنت تینو اللہ بخشے جنت تینو تے نال رسول الہی دعا منظور نورانی ملکہ وچ دربار الہی إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللہ کو دعائے ہے اللہ درود پڑھن دی رج کے پڑھن دی تے مسنون پڑھن دی توفیق عطا اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے